پروگرام دے اس حصے دے وچ آپاں گل کردے آں، کیونکہ اج کل ایہہ ٹاپک جیہڑا نا اوہ ہر پاسے چلدا پیا۔ اوہ کیہڑا کہ کی مسلم دنیا نوں آپدا نیٹو لبھ گیا؟ کی ہن خطے دا دفاعی اور سیاسی نقشہ ایہہ ہمیشہ ہمیشہ واسطے بدلن والا اے؟ ایہہ اوہ سوالات نیں جنہاں نے دنیا بھر دے وچ اک پھرتلو پایا ہویا، اک ہلچل جیہی پائی ہوئی اے۔ مکہ مکرمہ دی مقدس سرزمین دے اتے اک ایسا فیصلہ ہویا اے جیہنے دوستاں دے دل جت لئے نیں اور دشمناں دیاں نینداں اڑا دتیاں نیں۔ پاکستان، سعودی عرب اور ترکیہ نے اک تاریخی معاہدے دے اتے دستخط کر دتے نیں اور ایہنوں مکہ دفاعی معاہدے دا نام دتا گیا۔ اس معاہدے نے نہ صرف عالم اسلام نوں اک نویں امید دتی اے، بلکہ عالمی طاقتاں نوں وی ایہہ چیز سوچن تے مجبور کر دتا اے کہ ایہہ معاہدہ جیہڑا ہیگا اے، ایہہ محض کاغذ دا ٹکڑا تاں کتے نہیں اے۔ ایہہ تن وڈیاں مسلم طاقتاں دے اتحاد دی علامت اے۔ ایہدا سب توں اہم جیہڑا اصول اے، بڑا سادہ اے اور بڑا واضح اے۔ تناں دے وچوں اگر کسے اک ملک دے اتے وی حملہ ہوندا اے تے ایہہ حملہ تنوں ملکاں دے اتے حملہ سمجھیا جائے گا۔ گل صاف اے، یعنی اگر کوئی اک بندہ ہتھ چکے گا تاں ایہہ تنوں اوہدا سامنا کرن گے۔ ایہہ جیہڑی ہن شق اے، آکھیا ایہہ جا رہیا اے کہ ایہہ نیٹو دے معروف آرٹیکل 5 نال ملدی جلدی اے۔ اس اک شق نے پورے خطے دے دفاعی توازن نوں بدل کے رکھ دتا اے۔ اس نقطے دے اتے لوکی سوچدے پئے اے، دنیا سوچدی پئی اے بھئی ایہہ کی چلدا پیا۔ پاکستان دے وزیراعظم شہباز شریف اور ترکیہ دے صدر رجب طیب اردوان اور سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نے اس تاریخ ساز دستاویزات دے اتے دستخط کیتے نیں اور اس موقع دے اتے پاک فوج دے سربراہ فیلڈ مارشل سید عاصم منیر وی ہیگے سی۔ تمام رہنماواں دے مسکراندے ہوئے چہرے اور گرم جوش مصافحے اس گل دا ثبوت سی کہ ایہہ جیہڑا اتحاد اے نا، ایہہ کوئی ایویں نہیں ہیگا۔ ایہہ اتحاد ہیگا بڑا مضبوط۔ پاکستان مسلم ملکاں دی پہلی اور دنیا دی ستویں جوہری طاقت اے۔ پاکستان دی جیہڑی فوج اے، اوہ دنیا دی بہترین افواج دے وچ شمار ہوندی اے۔ دفاعی پیداوار دے وچ وی خاطر خواہ کامیابیاں پاکستان دی فوج نے حاصل کیتیاں نیں۔ اوہ گل دور دی نہیں ہیگی۔ کچھ دن پہلے دی گل ای اے کہ بھارت جیہڑی جارحیت اے، جیہدا جواب پاکستان نے دتا سی اور کس طرح دتا سی۔ اوہنے پاکستان دی دفاعی صلاحیت دا جیہڑا رعب اور دھاک جیہڑا اے نا، اوہ بٹھا دتا اے۔ ایران اور امریکہ دی جنگ دے وچ وی پاکستان دی سفارتی جیہڑی صلاحیتاں نیں، اوہناں نے کمال کر کے دکھایا اے۔ اور 40 سالاں دے جیہڑے دشمن بنے بیٹھے سی، اوہناں نوں اک ٹیبل دے اتے لیا کے بٹھایا۔ ترکیہ رجب طیب اردوان دے زیر قیادت ترقی جیہڑیاں نویاں منزلاں نیں، اوہ طے کردا پیا۔ ایہدی معیشت کافی توانا اے اور دفاعی پیداوار دے وچ ایہدی ترقی جیہڑی اے، اوہ دن بہ دن اوہدے وچ اضافہ ہوندا پیا۔ سعودی عرب شہزادہ محمد بن سلمان دے زیر قیادت تعمیر ترقی دے جیہڑے نویں سفر نیں، اوہناں دا آغاز وی کر چکیا اے۔ ایہہ قدرتی وسائل دی دولت دے نال مالا مال اے۔ اچھا، ایہہ مکہ معاہدے دے حوالے نال اک خصوصی ملی نغمہ جیہڑا اے، اوہ جاری کیتا گیا۔ اوہدے بول دل نوں چھو لین والے نیں، جیہدے بول جیہڑے نیں، اوہ ہر زبان دے اتے عام ہو گئے۔ اک اللہ، اک رسول، اک قرآن، ترکیہ، سعودیہ اور پاکستان۔ ایہہ نغمہ جیہڑا اے، ہن ہر گلی، ہر کوچے دے وچ گونجدا پیا۔ مکہ معاہدے توں بعد پاکستانی شہراں دی جیہڑی رونق اے، پاکستانی شہراں دی، اوہ دوبالا ہو چکی اے۔ اسلام آباد سمیت تمام جنے وی صوبائی دارالحکومت نیں، اوہناں نوں دلہن دی طرح سجایا گیا۔ شاہراہواں دے اتے تنوں ملکاں دے جیہڑے پرچم نیں، تسی آندے جاندے دیکھیا ہوئے گا، اوہ لہراندے پئے اے۔ اور جیہڑیاں وڈیاں وڈیاں LED سکریناں نیں، اوہ وی لائیاں گئیاں نیں۔ عوام دا جوش و خروش اوہ وی کافی دیکھن والا اے۔ لوک سڑکاں دے اتے نکلے ہوئے اے اور اس تاریخی اقدام دا جشن مناندے پئے اے، کیونکہ عوام نوں پتہ اے، عوام جاندی اے کہ ایہہ معاہدہ ملک دی سلامتی اور معاشی استحکام دی ضمانت بن سکدا اے۔ ہن آپاں ایہہ دیکھدے آں، جیہڑی اصل گل اے، اصل جیہڑا مسئلہ اے نا، باقی تاں گلاں کر لئیاں، لیکن اس معاہدے دا فائدہ کی اے؟ کی ہوئے گا اس معاہدے دے وچ؟ ایسا کیا ہے اس معاہدے کے اندر؟ اس معاہدے میں اصل فائدے کیا ہیں؟ تاں پہلی گل ایہہ اے کہ ایہدے نال ساڈی جیہڑی اجتماعی سلامتی اے نا، اوہ مضبوط ہوئے گی۔ پاکستان دے کولے دنیا دی بہترین اور تجربہ کار فوج اے۔ اسی مسلم دنیا دی واحد ایٹمی طاقت وی آں۔ ترکیہ دے کولے جدید ترین دفاعی ٹیکنالوجی اور ڈرونز دی صنعت وی ہیگی اے۔ اور رہی گل سعودی عرب دی، تے سعودی عرب جیہڑا ہے اوہ وسیع مالی، اوہدے کولے وسائل نیں، اوہدے کولے بہترین بنیادی ڈھانچہ ہے۔ جدوں فیر ایہہ تنوں طاقتاں اک جگہ دے اتے اکٹھیاں ہون گیاں تاں کی ہوئے گا؟ جواب جناب والا بڑا سادہ ہے۔ اسیں دفاعی پیداوار دے وچ خود انحصار ہو جاواں گے۔ سانوں سیکیورٹی واسطے کسے مغربی طاقت دا منہ نہیں ویکھنا پئے گا۔ ایہدا دوسرا وڈا فائدہ انٹیلیجنس دا تبادلہ ہے۔ یعنی اج دی جیہڑی جنگ ہے، اوہ صرف ایہہ نہیں ہوندا کہ میدان دے وچ جا کے لڑی جاندی ہے۔ سائبر حملے اور دہشت گردی ورگے نویں جیہڑے خطرات نیں، ایہہ روز دا معمول بن چکے۔ ایہناں تناں ممالک جیہڑے نیں نا، اوہ مل کے ایہناں سارے جیہڑے خطرے نیں، ایہناں دا مقابلہ کرن گیاں۔ انٹیلیجنس دی جیہڑی فوری معلومات ہے، ایہدا تبادلہ دہشت گرداں دی کمر توڑ دے گا۔ اس معاہدے نال اسلامک ملٹری الائنس اور OIC نوں جیہڑا ہے، اوہ وی اک نئی زندگی ملے گی۔ OIC دے سیکرٹری جنرل نے اس معاہدے دا کھل کے خیر مقدم کیتا ہے اور اوہناں نے آکھیا کہ مسلم دنیا واسطے اک ایہنوں بنیاد قرار دتا ہے۔ اوہناں نے ایہہ وی چیز صحیح آکھی ہے کہ بھئی ایہہ وقت آ گیا، مسلم ممالک صرف بیانات نہ دین بلکہ کوئی عملی قدم وی چکن۔ ایہہ معاہدہ دوسرے مسلم ممالک واسطے وی اک بہترین ماڈل ہے۔ اور خبراں ایہہ وی وچوں وچ آندیاں پئیاں نیں کہ جیہڑا مصر ہے، اوہ وی چھیتی اس اتحاد دا حصہ وی بن سکدا ہے۔ ترکیہ دے وزیر خارجہ نے اشارہ دتا ہے کہ کجھ تکنیکی مراحل نیں، اس توں بعد ہو سکدا ہے کہ مصر وی ایہدا حصہ بن جاوے۔ اور اگر اس طرح ہو گیا تے بحیرہ احمر دی جیہڑی سیکیورٹی ہے، اوہ مزید مضبوط ہو جائے گی۔ لیکن کی اس معاہدے دا سفر اینا آسان ہوئے گا جنا لگدا پیا؟ دیکھو، قدم دے نال نال، اک بہترین قدم دے نال نال، اس وڈے قدم دے نال نال وڈے وڈے چیلنجز وی سامنے کھڑے نیں۔ سب توں وڈا چیلنج ساڈے دشمناں دی بوکھلاہٹ ہے۔ اسرائیل اور بھارت ایس ویلے اس اتحاد توں سخت پریشان نیں۔ اوہناں دے ایواناں دے وچ ماتم ہویا پیا۔ اوہناں دے جیہڑے عزائم نیں، اوہ اوہناں چ کامیاب نہیں ہوندے پئے۔ اوہ کہندے آ کہ اگر یہ گٹھ جوڑ بن گیا تو ہمارا کیا ہوگا؟ لیکن حیرت دی گل ایہہ ہے کہ ایران نے وی ایہدے اتے کجھ تحفظات دا اظہار کیتا ہے۔ کجھ ایرانی رہنما نیں، اوہناں نے آکھیا کہ جی ایہنوں اسیں کاغذی کوئی معاہدہ ہے، ایہہ قرار دتا ہے۔ اور ایتھے تک ایہہ چیز ہے کہ بھئی ایتھے اہم سوال ایہہ پیدا ہوندا ہے کہ کی ایران دی جیہڑی ایہہ تشویش ہے کہ بھئی ایہہ جسٹ کاغذی معاہدہ ہے یا ایہہ کجھ وی نہیں ہے یا اوہ پریشان ہے، ایہہ تشویش اوہدی درست ہے یا نہیں درست ہے؟ دوسرے پاسے ترک وزیر خارجہ نے بالکل واضح کر دتا ہے کہ ایہہ معاہدہ کسے دے خلاف نہیں ہے، ایہدا مقصد صرف دفاع ہے، جارحیت نہیں ہے۔ پاکستان اور سعودی عرب نے ہمیشہ ایران نوں ملاؤن دی کوشش کیتی ہے اور امریکی جارحیت دے ٹائم we ایہناں ممالک نے ایران دا ساتھ دتا ہے اور جنگ رکوان دے وچ بنیادی کردار وی ادا کیتا ہے۔ پاکستان توں تاں ایران جیہڑا نا، پاکستان نے ہمیشہ ایران نوں اپنا ہمسایہ سمجھیا ہے اور سعودی عرب دا جیہڑا نا، سعودی عرب نوں اپنا بھرا سمجھیا ہے۔ پاکستان کدی وی نہیں چاہے گا کہ ایہہ اتحاد جیہڑا ہے، اوہ کسے وی صورت ایران دے خلاف ہووے یا ایران دے خلاف کسے وی لحاظ نال استعمال ہووے۔ اصل امتحان ایہہ ہوئے گا کہ کی حوثی باغیاں دے معاملے دے اتے ایہہ اتحاد کیہڑی حکمت عملی اپناندا ہے۔ اگر ایران سمجھداری دکھائے تاں اس اتحاد دے دروازے جیہڑے نیں، اوہ ایران واسطے وی کھلے نیں۔ اگر دشمن نے کوئی وی غلط قدم چکیا تاں نتائج کی ہون گے؟ اور ایہہ بڑا صاف ہے کہ ہن کوئی وی ملک پاکستان، سعودیہ یا ترکی نوں تنہا سمجھن دی غلطی نہ کرے۔ ایہہ تسیں سمجھ لو کہ بھئی ایداں ہے کہ بھئی ایہہ غلطی نہ کرو، اگر سانوں چھیڑو گے تاں فیر اسیں کسے نوں نہیں چھڈاں گے۔ ایہہ صرف اک جملہ نہیں ہے، بلکہ تن اہم طاقتاں دا نواں دفاعی پیغام ہے، جو کہ ساڈے جیہڑا نا، اوہ جو وی ساڈے امن نوں تباہ کرن دی کوشش کرے گا، اسیں ایہنوں تن گنا زیادہ طاقت دے نال جیہڑا نا اوہ مقابلہ کراں گے اور ایہنوں جواب دیواں گے۔ مکہ دفاعی معاہدہ صرف اک معاہدہ نہیں ہیگا، ایہہ مسلم دنیا دے روشن مستقبل دی پہلی اٹ ہے۔ ایہہ اتحاد خطے دے وچ امن لے کے آئے گا اور سرحداں نوں محفوظ بنائے گا۔ ہن وقت آ گیا ہے کہ ساریاں جیہڑیاں مسلم ممالک نیں، اوہ اختلافات نوں بھل کے اک پلیٹ فارم دے اتے اکٹھے ہون۔ اور تاریخ گواہ ہے کہ جدوں قوماں متحد ہوندیاں نیں تاں وڈے وڈے طوفان اپنا راہ بدل لیندے آ۔ مکہ معاہدہ اسے اتحاد دی پہلی اور مضبوط کڑی ہے۔ ہن فیصلہ دشمناں دے ہتھ دے وچ ہے کہ اوہ امن چاہندے آ یا فیر ساڈی اجتماعی طاقت دے نال آ کے ٹکراندے آ، جو کہ دل دی آواز ہے کہ شاید ایداں دی گنجائش وی باقی نہیں رہی۔